ماں دے حوالے نال شعر پیش فرما رہے ہن۔ اک بچے نوں نا سکولے میاں جی کٹیا بچیاں نے۔ توجہ کرسو تے میری جٹکی دی گل سمجھ لویا۔ جتھے اتنے اتنے سریلے بندے آ جاون، میرے رنگا بے سرا وی آ جاوے تے اوہنوں سن لیا کرو۔ اوتھے بچیاں کٹیا اوہنوں، او رنا اوتھے کوئی نہ۔ گھر آ گیا بڑا چوڑا ہو کے، بچے وی مگر آئے بئی ایہنوں واہوا کٹیجا ہے، رنا کوئی نہیں، ویکھیے کردا کی ہے۔ جدوں آیا گھر، دروازے تے، تے ماں تے پئی اس نگاہ تے چیکاں نکل گئیاں بچے دیاں۔ او بچیاں آکھیا، سکولے روویں آ، اوتھے کٹیجا؟ اس آکھیا، اوتھے روون دا مل نہیں پونا، ایتھے مل پے جانا۔ ایتھے ماں حیا ویکھنا، اس آکھنا، میرے لال نوں کنے ماریا؟ اوہنے گل نال لاونا ہے، اوتھے کسے وی نہیں آکھنا۔ جناب محترم، جنہاں دی زندہ نے، او قدر کر لو۔ بسم اللہ۔ جنہاں دی زندہ نے، قدر کر لو۔ میرے پاک رسول نے فرمایا، ماں دا چہرہ ویکھنا مقبول حج دا ثواب ہے، جیہدے وچ کوئی وی نہیں بئی کوئی، اے حج تے جائیے تے پتہ نہیں ہوندا قبول ہوئی وی ہے کہ نہیں، تے ماں دا چہرہ ویکھ لینا مقبول حج دا ثواب ہے۔ بہرحال، زیادہ لما مضمون نہ کریے، اگلے ثنا خواں دی طرف، خطاب دی طرف چلیے۔ تسی تھکے تے نہیں بیٹھے ہو؟ تے اک دو شعر میں پیش کر لواں، اک وار پیار نال بولو سبحان اللہ۔ ایہہ میں سٹیجاں تے آون کافی سالاں توں لگا، لیکن میں سٹیجاں دا حال جاننا بڑا بخوبی۔ اس واسطے میں اک اپنا پلیٹ فارم بنایا، خیال ٹی وی یوٹیوب چینل تے۔ اوہدے اتے فیر میں ایہو جیہاں گلاں، سرکار دیاں حدیثاں، سرکار دیاں تعریفاں اس تے رکھنیاں شروع کیتیاں۔ اتھوں ایہہ بچہ میرا وی واقف بنیا، پہلے ہی واقف آ۔ بہرحال، ایہنے مینوں بلایا تے میں آ گیا۔ ہن اللہ کرے تسی میرے کول بیٹھے ہوو تے ایہہ شعر تہاڈی سمجھ چ آ جاوے کہ رے راستہ چھڈ کے تے بندیا، راس ترکلے نوں پایا ای ول یارا۔ راس ترکلا۔ ایہہ میں دس لواں، بچیاں نوں سُر آ جاوے، راس ترکلا او ہوندا ہے جیہڑا دھاگا نہ توڑے۔ رے راستہ چھڈ کے تے بندیا، راس ترکلے نوں پایا ای ول یارا، ولی ول کڈھا کے ول ہو گئے، تیرے وچ نے اجے بہوں ول یارا، تے تینوں ول کڈھنے دا نہیں ول آؤنا، جا اس دے ول جنوں ول یارا۔ فضل شاہ، سبھے ول ول ہوسن جدوں پیر ہوسی تیرے ول یارا۔ فضل شاہ، سبھے ول ول ہوسن جدوں یار ہوسی تیرے ول یارا۔ اک ہور وی وچ گل شامل کر لئی۔ اک نا جگنو، جنگل وچ اڈیا ہوندا جگنو، جیہدے پچھے لائٹ ہوندی۔ اوتھے پروانہ وی اوہنوں ٹکر گیا۔ پروانے آکھیا، کی نکی جیہی لائٹ چا کے بھجا پھردا ایں؟ اس آکھیا، توں کون اے؟ کہ میں پروانہ۔ اگ تے جائیدا اے، ایڈی وڈی لائٹ ہوندی تے سڑ جائیدا اے، واپس کدی وی نہیں آئے۔ اس آکھیا، غیراں دی سیکدا وناں، چلو آدھی تاں بالی بیٹھا، جتنی وی ہے۔ اک واری پیار نال بولو نا، سبحان اللہ۔ تسی کسے اتے نہ جاؤ، اپنے دل کولوں پچھو، اسی کتھے کھلوتے آں، کیہڑی جگہ تے۔ تہاڈا دل دسے گا بئی ایہہ گناہ ہے تے ایہہ ثواب ہے۔ ٹیچر تاں اندر ہی بیٹھا ہے۔ ایہہ سانوں جیویں اک ڈھگا ہوندا نا، ایہہ جو جتا ہوندا ہے، اوہنوں کھوپے لگے ہوندے نیں۔ ایں کر کے گھمدا وی پیا، بیچارہ سفر ہی کر لیا تے کھڑا وی اوتھے۔ اسی او آں، ساڈے کھوپے لا دتے گئے نیں، سانوں بھجائی کھڑے۔ کوئی کیویں دی گل کردا ہے، کوئی کیویں دی کردا ہے۔ اللہ دے قرآن نال تے نبی دی حدیث نال تسی ٹچ ہو جاؤ۔ اگر اینوں سمجھنا ہے تے پھر اولیاء کرام دے کلام دے نال ٹچ ہو جاؤ۔ جس طریقے سلطان العارفین دا کلام ہے، دو شعر میں سلطان العارفین دے پیش کرنا چاہنا۔ توجہ کرسو، دوواں شعراں چ بڑی وڈی تقریر ہے۔ حضرت سلطان العارفین آپ نے چولا بھیجیا، قمیض بھیجی، رائے ہاشم چاولہ مسلمان ہو گیا۔ بھائی جملہ ضائع نہ ہووے، توجہ کریا۔ رائے ہاشم چاولہ چوٹی دا ہندو مسلمان ہو گیا۔ پچھن لگ پئے مولوی حضرات میرے رنگے کہ بابا جی کی کیتا نے؟ تہاڈا چولا گیا ہے، اوہنے سنگھیا ہے، بخار وی اتر گیا ہے تے او مسلمان وی ہو گیا، کلمہ پڑھن لگ پیا۔ تسی آخر کیتا کی ہے؟ آپ فرمائندے، نسخہ دس دینا، تسی اس تے عمل کر لو، تہاڈے چ وی ایہہ کرنٹ آ جائے گا۔ او آہندے، جی دسو۔ آپ فرمائندے کہ تسبیح پھری پر دل نہ پھریا، کی لینا تسبیح پھڑ کے ہو، چلے کٹے پر کجھ نہ وٹیا، کی لینا چلیاں وڑ کے ہو، پیر بنایا پیڑ نہ جاوے، کی لینا مرشد پھڑ کے ہو، جاگ بنا دودھ جمدے نہ باہو، بھاویں لال ہوون کڑھ کڑھ کے ہو۔ انہاں کہیا، حضور، پھر تہانوں آخرت دا تاں کوئی ڈر نہیں؟ فرمائندے، نہ، نہ، نہ میں سیر، نہ پاوو چھٹانکی، اتے نہ پوری سرساہی، نہ میں تولا، نہ میں ماشا، اتے گل رتیاں تے آئی، رتی ہوواں ونج رتیاں تلاں، پر او وی پوری ناہی۔ تول برابر تد ہوسی باہو، جدوں ہوسی فضل الٰہی۔ تول برابر تد ہوسی باہو، جدوں ہوسی فضل الٰہی۔ جی، او ماحول نوں تسی ویکھ لو، مینوں تاں کوئی نہیں جی، میں پڑھساں۔ اخیر اشارہ کر کے ایہہ وی نہ آکھن بھئی آ کیویں مولوی چنڈ چھڈ جاندا، ایہہ گل میں نہیں سننا چاہندا۔ بہرحال میں تے بخیل نہیں بندا، میں دو شعر، او آکھدا بھئی تھوڑا جیہا نقابت کرو چا، جس طریقے اج کل دے نقیب چل رہے نیں، اس طریقے دے نال۔ بہرحال میں دو شعر پیش کرنا۔ دنیا دے رہبر ہک پاسے، دنیا دے رہبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے۔ اس لے چاہندے نیں، ایہہ آپاں فیر تے رکھیے، جدوں جشن کوئی ہویا، ایہہ ایصالِ ثواب دی محفل ہے، تے میں چاہنا جی کل تے رکھیے۔ جی، ایہہ قاری صاحب توں بعد تسی پڑھسو جناب۔ مینوں فیر جس طریقے لسٹ دتی گئی، نہایت ادب دے نال 74R توں تشریف فرما ہوئے نیں جناب پیرِ طریقت رہبرِ شریعت پیر وارث علی، وارث قدیر فریدی صاحب، میں آپ نوں گزارش کردا آپ آون اور خطاب دی شکل